ٹھیک۔ ٹھیک اے۔ او سٹ لا۔ پرھاں کر، اینوں میں چک کے سٹاں وچ۔ سٹ، سٹ یار، بڑی آ، سٹ، سٹ۔ بھاجی ویکھو کنی ڈونگھی ٹر گئی۔ بڑی آ۔ نہیں، نہیں۔ اوہ وچ پے۔ تھلے لے کے لپیٹو۔ ایدھر لاگے آ۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ اج جناب اسیں اک مصنوعی کمرہ لگے آں بنان اپنے جانوراں واسطے، مجھاں واسطے، گائیاں واسطے۔ تے اوہ جناب تہاڈے نال کرنے آں شیئر۔ اج مصنوعی کمرہ ایس طرح ای اسیں بنانا اے، بغیر اٹاں توں، بغیر مستری توں۔ ٹھیک اے دوستو، تے بڑا مزہ آنا اج دے ولاگ دے وچ۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے، تہاڈے تک اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ویڈیو مکمل ویکھنی اے، ٹھیک اے دوستو۔ تے اج تہاڈے نال جناب شیئر کریے، اک مصنوعی کمرہ بنانا اے جناب، کانیاں دا، پرالی دا، جینتر، لکڑیاں تے ایس طرح دا یعنی کہ مٹیریل اکٹھا کر کے اوہدا اسیں لگے آں اک کمرہ تیار کرن بہت بڑا۔ تے اوہدے وچ جناب مجھاں تے گائیاں، کیونکہ سردی آ گئی اے تے سردی توں بچاؤ واسطے، اوہناں واسطے اسیں اوہ کمرہ تیار کرن لگے آں۔ اوہ دوسرے کمریاں نالوں اوہ کمرہ بہت گرم ہوندا اے، بڑا نگھ لگدا اے، سکون ملدا اے۔ تے جناب اوہ تہاڈے نال شیئر کرنے آں سارا پراسس۔ ٹھیک اے دوستو، آؤ فیر چلیے تے کمرہ کریے تیار۔ ٹھیک اے جی۔ اینی لمی اے۔ نہیں، اینی لمی تے۔ ہاں، مینے دی اے۔ ودھی ہوئے گی، بعد چ گاں نوں کی ہون ڈیا اوتھے۔ بس تھوڑی آؤنی اے وچ۔ کھونگیاں دے لے۔ پھڑ صوفی، رکھو۔ لو جی، کاکا ٹوئے مارن ڈیا وا جی۔ چیک کرو کاکا انجینئر۔ ایہہ طاقت نال ہوندے نیں کم۔ ہاں جی، ایویں نہیں ہوندے۔ ایویں نہیں ہوندے۔ ایہہ بنان کی لگے آں اسیں؟ برانڈا۔ پرانے دور دی یاد تازہ کرن لگے آں، ہیں۔ پرانے دور چ کاکا انج کردے رہے نیں لوک کم، ہیں؟ ایہناں ٹکر نہیں لبھدا۔ جگاڑ سسٹم، ہیں؟ ہاں جی۔ اے چاچا فوجی انجینئر آیا دا جناب، کیا بات اے۔ ایہہ کمرہ لگا تیار ہون جناب، مصنوعی کمرہ جانوراں واسطے، سردی دے بچاؤ واسطے۔ سٹ لا۔ اجے نہیں نکلی۔ ٹھیک اے۔ تھلوں تنگ اے تھوڑا جیہا، اوہ کھلی کر کاکا۔ تھلوں چھل لے سائیڈاں۔ ایہہ کم لگدا مضبوط ہون لگا، ہیں؟ لوہا کم، لوہا۔ پرھاں کر، اینوں میں چک کے سٹاں وچ۔ سٹ، سٹ یار، بڑی آ۔ سٹ، سٹ۔ بھا جی، ویکھو کنی ڈونگھی ٹر گئی۔ بڑی آ۔ نہیں، نہیں۔ اوہ وچ لے باہر۔ ہیگی آ نا۔ ایتھے مٹی پا ہی دو۔ توڑا نہیں چاڑھیا ایہنوں۔ توڑا چاڑھنا یار ایہنوں۔ ایہہ پھڑیو توڑا۔ دادا پھڑ اوئے، قینچی اوہ وی پئی دی کھرلی چ۔ ایہہ کھرلی چ قینچی پئی دی آ۔ اوہنوں کڈھن دے۔ اوہ قینچی پھڑا۔ کٹ توڑا۔ ایہہ توڑا چاڑھن دا کی مطلب اے؟ گلدا نہیں۔ خراب نہیں ہوندی لکڑ۔ ایدھر چاچے فوجی ول کیمرہ مار۔ سدھا کر، کی کرن ڈیا تیں؟ ایتھے۔ ویکھن ڈیا۔ پچھے ہو، پچھے۔ اوہ آپے چیک کر لے۔ تھلے لے کے لپیٹو۔ ایدھر لاگے آ۔ جدید طریقے جناب، سیلاب توں بچان واسطے۔ چل ٹھیک ہے۔ اوکے۔ اوہ چوڑی کرنی پینی کیونکہ تاں نکلے، کوئی گل نہیں۔ رسی بنھنی آ۔ ہاں۔ اوہ توں پراں رہ یار، توں ایہہ کی کرنا پیا؟ پیو تیرا کتھے گیا؟ اج ایہناں دا کم آ، اوہناں نے لاگے آنا۔ اچھا، اک ہن اوتھے آنی اے۔ اک ایتھے تے اک اوہ سینٹر چ بس۔ اک اوتھے۔ ایہہ ملبہ کدھر چکی آ، اوہ اوتھے پئی اے۔ ارے تے بھائی ایدھر۔ آہو۔ رکھو توڑا وچ۔ توڑا۔ توڑا رکھیو۔ اس طرح ہی۔ کاکا، ایہہ توڑا کاہدے لئی پان ڈئے آں اسیں؟ سرکار، لکڑی نہ کھادی جائے۔ ہاں۔ اوکے؟ چلو۔ کیا بات۔ کاکا، ایہنوں اندرلی سائیڈ تے کر۔ ایہنوں پرلی پاسے۔ پرلی سائیڈ تے کر ایہنوں۔ سرا اتلا جیہڑا پرلی سائیڈ تے۔ پلٹا ہن کر کے، ٹیڑھی کر کے۔ ٹیڑھی کر کے لنگھا۔ لنگھا دے، لنگھا دے۔ باہر کڈھ لے، باہر کڈھ لے۔ نہیں، نہیں، باہر نہیں۔ باہر فیر توڑا وچ کرنا پینا۔ کوئی گل نہیں۔ او کڈھ ہاں۔ کیا بات اے تیری۔ ایہہ طاقت دی گل اے نا۔ ہاں جی۔ ہاں بھا جی، ٹھیک اے۔ اوکے۔ ایتھے لیا ایہدے نال ہن اوہ سدھا تے۔ دوائی نہیں نوا لیا۔ ہلے نہ۔ کیا بات، کیا بات۔ وچ پھسانی اے؟ ہاں جی۔ پکا کم۔ سپورٹ۔ اوہ لکڑی جیہڑی رات پوری سپورٹ۔ اوہدے سرے تے ایہنے آنا۔ آہ تے اوہ موٹے سرے تے اوہنے آنا بریک نے۔ ہتھوڑی نال ٹھوک چھڈ۔ تھوڑی ودھی اے، اینی کو لا دے۔ دا تھوڑی۔ سیٹ کرا اودھروں۔ کیا بات، کیا بات۔ لو جی۔ چار چفیرے ڈھانچہ بن گیا۔ ودھنی آ، تاں ہی کھچیا جانا وزن۔ سارے سرے وجھے۔ مار بنھو۔ فوجی مار بنھ دے۔ یا فوجی نوار۔ پھڈا مار لے، پھڈا فیر اتے۔ یار پاڑ جانی اے گلی لکڑ۔ پتلا پاسا ایدھر۔ فوجی، او چوہدری صاحب، ممبرا۔ پتلا پاسا لے آ۔ ممبرا، پاڑ جانا گلی لکڑ ای۔ گلی لکڑ۔ او تھوڑا جیہا تے مارنا وڈھا۔ پاڑ جانی اے، رہن دے۔ او نوار بنھو۔ تسیں اوہ پٹی رہن دیو۔ تسیں بھائی نوار بنھو۔ اتے رکھ۔ یار نہیں چکنا اوہنوں، پاڑ جانی اوہنے۔ اوہنے پاسا اودھر کر لے، ہاں۔ میں وی کہندے پاڑ جانا نوار۔ تسیں بھائی نوار۔ کاریگر بڑے بڑے وڈے آئے نیں جی، انجینئر۔ یار نہیں، اسیں دو تن وار دینے آں۔ فیر ویکھ لاں گے نا، ہور بنھ لاں گے، پہلاں ہن تے اڑاؤ۔ ایتھے ایہو ہی بننا ہن۔ مطلب پتا کی، ایہنے تہاڈا وزن چکنا میں سارا۔ ایہو ہی پاؤ پٹی۔ اوہ تے پٹی اوہ پڑ جاندی اے۔ چل۔ پراں کر کے پتر، تھوڑے پراں کر۔ ہور چاڑھ دیو۔ کھلو جا، کھلو جا۔ ہاں، تے گاہاں ہون دے، ہون دے، ہون دے۔ او بس۔ اودھر وی ویکھ لیو۔ اتر گئی اے۔ ایدھر کر، ایدھے نال کر۔ ایدھر نال بوڑی دے۔ ہن ایدھے نال کر۔ چل ٹھیک اے۔ ہاں بئی نیویں آ تے تھلے اٹ رکھ لئیے۔ نہیں نہیں، نیویں رکھنی آ۔ ٹھیک آ۔ تھوڑی جیہی اچی کر لو اونج۔ اوہی لواں جیہڑا توں پٹیا۔ اوہ نہیں، پتا نہیں اتے آ جانا۔ اوہ لکڑی لمی۔ لو جی، ہن لیاؤ جی، نوار پاؤ جتھے وی پانی تے آہ لکڑی دا سرا وی۔ ایہنوں نوار وی پانی اے؟ آہو۔ ہاں جی، کم۔ لیا نوار۔ کدھر نوں لنگھانی اے ایہدے لکڑی؟ تے کاکا جناب بوتلاں وی سٹن ڈیا دا جی اندر، نال جلیبیاں۔ کھا اوئے، کھا کے دس سانوں۔ ایہہ نال کی بنان ڈئے نے آ، کی کم کرن ڈئے نے آ، اج تھوڑا جیہا دسنا ساڈے ویوراں نوں کی بنان لگے آ۔ بھا جی، آہ چھن بنان لگے آں ڈنگراں واسطے۔ سردیاں توں بچاؤ واسطے۔ ہاں جی، جیہڑی ٹھنڈ نہ لگے۔ اچھا جی، پرانے کم انج ہوندے رہے نیں۔ کیا بات، انجینئر کاکا۔ وزن اوہتے رکھو جنا وی رکھنا۔ اوہدے تے کھڑاں گے وزن۔ اوہدے تھلے اک دیاں گے نا اودھر۔ ریفریشمنٹ کر لو، فیر کرنے آں کم۔ کرنی اے نا۔ ٹیئر سائیڈاں تے جانے نیں۔ جیہڑی بالے دی جگہ تہاڈا ٹیئر آنا۔ ارے بانس لے آ۔ نہیں، سائیڈاں تے جگہ ہی نہیں تے تھوڑی جگہ۔ جتھے کتے جانا، اوتھے وچ روڑا تے کھڑو۔ بلے انجینئر ہی بڑے بڑے آ گئے نیں ساڈے کول۔ پوڑی وی آ جا جی۔ ایہہ کول سٹینڈ لا کے دے۔ کوئی گل نہیں، کوئی گل۔ آہ ویکھو جناب پوڑی۔ اوکھا نہ نال لا لا۔ کیا بات اے چاچے فوجی دی، کیا بات اے۔ مٹی پئی نا ایتھے۔ کٹنا وی اے، قینچی لے آؤ۔ قینچی کول ہی اے۔ بندے کول بھا نہیں، سانوں پتا لگدا، اسیں تے، میں تے چڑیاں چاڑھنیاں ہون تے پچھ لے، توں آواز مارنا، نہیں تے دھکے کھا جانے۔ صحیح گل نہیں صاحب؟ پچھ لے فوجی دی یار، جے گل چل۔ میرے کول نہیں سر، صحیح گل اے، چڑیاں نہیں میرے کول جو ہوندیاں۔ اک دو میرے کول چڑھائیاں۔ بس کر، تھلے بٹا۔ کئی کم کر لئے، کئی نہیں ہوندے ساڈے کول۔ ایہہ کم کرو۔ اوہ چڑیاں ٹک ٹک وجدیاں رہیاں میریاں، تے اوہ ہٹدیاں ہی نہیں۔ تے فیر میں ایہناں کول پچھاں جے جو کرائیاں تے بھئی صحیح ہو گئیاں۔ تھلے بٹا۔ یا نیام تے چڑھاؤنیاں ہوندیاں۔ تے نہ ہو گیا۔ چوڑا۔ چوڑا وی کرنا تے ڈونگھا وی۔ لیا فیر لمبی۔ آؤ پئی وی کراں۔ ساڈا فوجی تے سٹی گیا ایتھے کتے۔ بریک وڈی۔ اوہ جیہڑی مرضی ایہنوں چوڑا کر کے تے ڈونگھا کپا۔ کر چوڑا۔ ایہہ پوری تھلے جانی اے، پوری تھلے۔ آہو۔ نال لا دے۔ نال لا دے، باجے نوں۔ نال ایہہ لکڑ وی رکھو اتے۔ آہو، ایہہ جیہڑی سانگ اے نا، ایہدے اتے رکھیو۔ اودھروں لت دی موتیاں لیو تھلوں۔ اوہ جیہڑی سانگ اے نا، ایہدے اتے آ جائے گی یار، پھیر کے۔ اراں کر کے ویکھ لے، اراں کر کے ویکھ توں، اراں نوں تنگ نہیں جگہ، اراں نوں۔ نہیں، نا۔ آہ ارلی مڑ کے آؤندے وا۔ ایہہ اندر باہر کر دے۔ فیر ہور مضبوط ہو جائے۔ ہاں جی۔ آؤندے ہاں۔ آؤندے ہاں۔ 50 لا۔ نہیں آنی مندرا۔ ایہہ آ گئی۔ ایہہ آ گئی اے، ہور کس طرح آ گئی؟ ایہہ ہاں۔ چڑھ گئی آ۔ ایہہ لکڑ وی اوہدے نال دیو۔ ایہہ لکڑ وی اوہدے نال رکھو۔ آہو۔ ایہہ لکڑ دوجے لوک رکھ لو۔ ایہہ لکڑ جیہڑی اے نا، ایہہ تھلے آ گئی۔ اوہ فوجی فیر جاؤ کھول کے تے ارلے پاسے کریے لکڑ۔ کدھر؟ نہیں، رہن دے۔ موہریاں دے ارلے پاسے۔ اچھا، ہن کی اے، ایہہ لکڑ وی نال رکھ اوہدے، مضبوطی ہو۔ بچ جائے گی اوہدے نال تیراں نال۔ ایہدا نہیں، ایہہ جھل پائی جانی آ۔ میں تینوں دس چھڈنا ہن۔ اوئے، ایہنے جھل کے مینوں ایں شروع بننا او نا۔ بھائی میریا، تیر دا وزن وی ایہدے تے آؤنا۔ آہو۔ تے ہویا تے چنگا رہے گا نا۔ تھلے رہے گا، تھلے۔ ایہہ سارا وزن تھلے آؤنا۔ مہربانی۔ پا کے ویکھ لو۔ تھلے ہوئے گا نا تے آئے نا ماڑے وی ہون گے تے اوہدی سپورٹ بن جانی تیر دی۔ ایہہ لو پھڑو، پا کے ویکھ لو۔ او نہیں فیر تے۔ ایتھے رہن دے، ایتھے رہن دے۔ تیر تھلے ہوئے گا تے ایہناں چاڑھ کے چاڑھ چھڑیا کے۔ نہیں، نہیں، اوہ مگرلا۔ کوئی گل نہیں۔ رکھ دے نال لا دو ہتھ کڈھ کے۔ ایدھر نوں کر دے۔ پراں نوں کر، اونے وقفے دا لکڑ دا جنا وقفہ کاکے۔ کوئی گل نہیں، کنی کو لے جانی آ۔ جدوں اتے پے گیا تے فیر لچک کاہدی ہونی اے یار ایہناں نے؟ میں پتہ کی کہیا سی؟ ایہہ جیہڑے ڈنڈے تھلے پانے سی نا، ایہہ دی لچک نہیں۔ ایدھر نوں کر۔ آرام نال، آرام نال کاکا۔ ایتھے، ایتھے۔ ایہہ اک ہے، کنے نیں؟ اک، دو، تن، کنے ہوئے نیں؟ چار۔ ایہنوں برابر کر پوݨی دے نال۔ ایہہ ایتھے رکھ۔ ہن ایتھے وڈھ لے۔ ایتھوں وڈھے۔ ایہہ وڈھ تے وڈھ۔ نہیں، اُرے وڈھ ہو گئے، اوہ۔ لو جی، کمرہ تیار ہو چلا جی جناب۔ اتے مٹیریل پا تا اسی۔ ہور لیاواں؟ ہاں جی، ہاں جی۔ ویکھے چاچے فوجی دا کمال۔ ایہہ چاچے فوجی دا کمال ای بھائی، ڈھارا بنا کڈھیا اگلے نے پکا۔ مل گئے سرے؟ نہیں۔ ایہہ سرے وی کروا گیا؟ نہیں۔ کتھوں پھڑ لئی؟ دھی لوہار دی حویلیوں لے آواں۔ چلو۔ ایہہ ہو گیا ساڈا کمرہ تیار اے۔ ویکھو جناب، کنا مضبوط تے جینتر تے جناب بانس، لکڑیاں اس طرح لا کے اسی تہاڈے سامنے سارا پراسیس کیتا اے۔ تے ہن جناب ایہہ اوکے اے ماشاءاللہ۔ شاپر اتے پا کے اسی تے اتے شاپر دے اتے وی اسی پرالی پائی اے کہ اوہ شاپر اڈے نہ، تے بارش وغیرہ توں سیف ہو گیا تے بڑا گرم کمرہ اے۔ تے ایہہ جناب کمرہ اے، ویکھو بہت بڑا اے۔ ایہہ جناب 20 فٹ لما، سوری، تے 16 فٹ جناب ایہدی جیہڑی اے نا چوڑائی اے۔ تے بہت بڑا اے۔ ایہہ سارے جانور یعنی کہ ایہدے اندر جیہڑے نیں اوہ سمائے نیں، سکون لین گے تے گرم کمرہ، سردیاں دے بچاؤ واسطے اسی کمرہ کر دتا تیار۔ ایہہ ویکھو جناب، باہروں کمرہ نظر آ رہیا تہانوں کہ ایہہ کمرہ ہو گیا جی تیار، بہترین۔ ایہہ اتے اسی ایہہ شاپر پا کے اوہدے اتے پرالی پا تی اے۔ ویکھو، ایہہ کالے رنگ دا شاپر اے تے اتے پرالی اے۔ تے سائیڈاں اسی انج کور کر دتیاں نیں کانیاں نال سرخی بنا کے۔ چلو، پش کر لو، پش۔ چلو، کر لو پش۔ ٹھیک اے۔ چلو ٹھیک۔ لو بھئی دوستو، سارے مجھاں تے جناب گائیاں اسی بنھ دتیاں نیں۔ ایہہ ویکھ لو جناب، اپنی اپنی جگہ تے جناب آرام کر رہیاں نیں، سکون کر رہیاں نیں، سردی توں محفوظ کر دتیاں نیں۔ ٹھیک اے دوستو، تے اج دا ولاگ جناب ایتھے ای اینڈ کرنے آں۔ جانور اسی سارے جناب باہر، نھیرا پے گیا، رات ہو گئی اے تے سردی وی جیہڑی اے نا اوہ جناب سردی چ اضافہ ہو رہیا آہستہ آہستہ۔ تے جانور اسیں سارے ای اندر بنھ دتے نیں، ٹھیک اے جی۔ تے کمرہ جانوراں دا بنا چھڑیا تے بڑا گرم اے، بڑا سکون جے ایتھے جناب۔ دوسرے کمرے جیہڑے اسیں پکے جنہاں چ رہندے آں نا، اوہناں نالوں ایہہ گرم اے تے سکون دا اے۔ تے اج دی ویڈیو جناب ایتھے ای اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی ساڈا ایہہ کمرہ جیہڑا اسیں بنایا اے، ٹھیک اے جی۔ تے اگلی ویڈیو چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے تے سانوں رکھنا اے اپنیاں دعاواں چ یاد۔ تہاڈیاں دعاواں دی، تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے دوستو، فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔